جناب سفتر عباس لطفی صاحب پنڈی پٹیاں، جناب حسین ذاکر شریف میں آن ذاکر دربار حسین ذکر آل محمد بیان فرمائے سن بزرگاں دی یاد، ذاکر شریف میں آن جناب قلم کوثر دیوان ذکر آل محمد بیان فرمائے سن، انہاں دے بعد جناب خطیب البیت ذاکر شریف میں آن مول پاکستان دے نام سیرا نبی ذاکر جناب علی عباس علی صاحب لاہور موجود ذکر آل محمد بیان فرمائے سن، انہاں دے بعد حامد رضا سلطانی صادق حسین شیرازی وسیم فروز باد ذکر آل محمد بیان فرمائے سن، کہ بلال بار بار کیتا ہے آخر تے ملک انور سی بابا غلام بادشاہ خط پڑھ سن شہرت یافتہ عالمی شہرت یافتہ میر خان میر حسن پہنچن او پر صاحب دے دے سن قلم باز دیوال عمدہ ذاکرین بزرگ دی یاد بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی آدھ السات وفی کل سات من سات اللہ والنہار ولیم وحفظم وقائدم وناصرم ودلیلم وعینم حتا تسکنہو ارزکتم وتمتیہو فیہا طویلا نادی علیہن وولیہن مظہر العجائب تجد ہوا ان لکا فی النوائب کل ہم و غم من سیل جلی بے علیین بے علیین بے علی یا قاہر الدب یا والی الولی یا مظہر الجب یا مرتضی ولی حاجت روا محمد مشکل خوشحالی دعا منگنا اس پاک طاہر مقدس مقام تے تھوڑے ٹرایا بانیان دی پر خلوص محنت سرکار حسین دیا شریف مزاج بھیڑی سرکار علی دیا من پسند دیا قبول فرماویں پاڑا ہی کہ قدم مالک عبادت شمار فرماوے وسرے وانو ویڑے جتھا بہن بھراما دا ذکر ہوندا ہے او جوان اکبر دی جتی دا صدقہ جوانی مالن جتنے شفیر دے ادادار زبانہ نو مرتر فرماو صلوات مل کے پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرائے حیدری نعرائے حیدری بلکہ سلوات پڑھو میرے بادشاہ کی ذات نے میرا گھر ہے وطن ہے زیادہ دیر نہیں تھوڑے دیر ٹائم وچ اپنی مکمل تے مختصر جی حاضری ساڈے جائے گناہگار واسطے اس ممبر تے کھڑا ہو کے سلوات پڑھا لینی بڑی بڑی عبادت ہے بسم اللہ کرام میرا گھر ہے چار سطرہ میں پڑھن لگا میں نوکراں بابا لکھا ایک نام شہراں دے پکی تعداد نہ مل سی جتھے کوئی وسط ہے اس اپنے شہر پیٹ تھا گران نہ آئے بڑے قدردار لوگو لکھے نام شہرہ دے پکی تعداد نہ مل سی رکھے جو یاد نامہ کو بھی ہو جائے یاد نہ مل سی رکھے جو یاد نامہ کو یہ ہو جائے یاد نہ مل سی تو پڑھ کے نام شہرہ دے حسین آباد کے مل سن مگر تھندی دی آئی توڑی یزید آباد نہ مل سی جاگی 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 تو پر کے نام شہرہ دے حسین آباد کے مل سن مگر تھندی دی آئی توڑی یزید آباد نہ مل سی مگر تھندی دی آئی توڑی یزید آباد نہ مل سی کیوں زوار اس دین نہ ہو سکتا نما ایک رنگ دکھا ویندا ہے کتے کو یزید کھوتا او وی منہ وٹھا ویندا ہے بسم اللہ کرا سارے دل یہ دیکھنے میں بدل سناوا چاہتا علی اللہ آپ بنایا بندے بڑے ہوئے تو سمندے علی اللہ آپ بنایا دس کی نقصان ہے تیرا ایک لکھ چوبی ہزار بچوں دس کا بچ آئے کہ
ایک لاکھ چبی ہزار وچوں دس کا بیچاری کیڑا علی وین دا بعد محمد دا ہر جنگ دا علی ایسے دا تو نال علی دے بات رکھ دے کدی جتھا ہی اپنا چہرہ میں ایک لمحہ ضائع نہیں کیتا میں جناب نو دو سطر قصیدے دیا سناوا لہیں شام بے شمار لانت کرو اس اپنے وزیر نال ایک میٹنگ کی سلاح کی میں اکی چا کے قصیدہ پڑھے بار بار میرے فرمایا سے جو وہ قصیدہ سنواؤ تو میں آزادار ہوں وہ قصیدہ سناؤں لگا اس اپنے وزیر نو آخیا میرا پروگرام ہے میں ایک پروگرام منعقد کروا رہا ہوں جلسہ رکھ رہا ہوں جس میرا دل ہے سارا دن میری تعریف ہوگی بسم اللہ پیر اسرار سیا بادشاہ جی اگے آ جاؤ بسم اللہ کرا ساری دن میری تعریف ہوگی وزیر بڑا شاطر آئی اس اگے بنیا گلا کرنی ہے جو آپ نے خریدی اور لوگ بس میرا مشورہ مان سا جی اس اگے میرا مشورہ مان ایک علی دا ذاکر ہی بلا دے اس آخیا مرنی ماں کے بچنے میرا نو لکھ ہویا علی تا ایک ہویا بات ہی بات ہے تھوڑی نسل آباد ہو اس آخیا کہ گل سن میری مشورہ میرا سارا دن تیری تعریف جب ڈیل لان تے آ گیا اس نے علی دے ذاکر نو اکسا آ تیرے ٹائم ہے تے علی والا بے نماز نہیں ہوتا لو دن آ گیا گل مکاوا جتوں تک میں پڑھے کہ میں اپنے کولو پڑھے ہوں اگلے جملے بابا خادم حسین شاہ چک کٹتی آئے وہ فرمائے دیکھ ساری دیار اس لائن کی تعریف ہوتی رہی جدا دیل لان نے میری آ گیا وزیر دور کے علی دے نوکر کو لا کیا دیا تیرا دے میں شاہ جی پردے آئے پچھلی دی طرح ہکی آل چوٹھی ہے سورج دے پاس لے کیا دے اللہ میں آنی نسل آباد ہوئے بسم اللہ کرا نا لحمے سورج اپنے مقام تے رک گیا میں قصیدے تے آ گیا سورج اپنے مقام تے رکا علی دا ذاکر پہلے سجے جہائی بہت ممبر بنایا سی ممبر تے آ کے جلوہ فروز ہویا سامنے دیکھا سورج دے پاسے علی دے نوکر گل کیتی سورج نو روکیا اس اپنی زبان میں پنجابی زبان جناب نو سناویں لگا علی دے ذاکر جڑی گل کیتی سلوات پڑھو میرے بادشاہ دی ذات تے علی دا نوکر آندا ہے حق سورج واپس مکان تے بڑے سادے تے بڑے جے سنیس جے انداز دے نال بس آقا تو نے خرید کر انمول کر دیا بسم اللہ کرا سورج اپنے مکان تے رکا اور سورج چواد آئی علی دے نوکر اپنے مکان تے میں رک گیا جڑا تے آکھیا ہے ہن مقصد داس جدا مقصد نہ چاہے علی دے نوکر مسکرا کے آندا او سارے دین دی چھٹی بسم اللہ کرا
واسطے بڑا اعزاز ہے میرا گھر ہے بڑا سونا بنگلا لے او علی دا نام کرا دے او سارے بسم اللہ کرا پڑھنا لے جو دنیا تو ٹر گئے بسم اللہ کرا پرانا قصیدہ تے ستر قصیدے اجیا میرا وطن ہے میرے گھر ہے اگے تو سر بادشاہ دا سردار علی فوق سردار دا قصیدہ سنے کمیز جس دے ناپ دی ہوئے اس نے پوری ہوئی ہے فوق پہل پدرار دا نہیں فوق سرگو دے سادا مان تے ناز ہے اس کا بڑی زندگی ہوئے باب حسین ریستہ دے بسم اللہ موزیاں لے ظاہر تھے ماں کیا کچھ ہی دیکھ سلطان آئی بھٹی سلطان اور ندی جتی نو سلام ہے پر کے لتھا تو میں آگے ساڑے بھی سرگو دے دا سلطان ہے یہ نا ہا بابا فوق ہر بندے نا اپنے آپ ہیں تے مانے اور نا قصیدے دا عنوان رکھے آنا مدینہ تو علم و علی ان بابا ہا میں علم دا شہر علی اس دا درواز ہے بندے مسجد پچھو بنوائیں دے تختی پہلے لکھوائیں دے اللہم مفتلی دی ابواب رحمتی میرا مولا میرے واسطے رحمت دے دروازے کھول دے کوڑ دے پترا اللہ دی کلی رحمت دے نائی محمد محمد دے رحمت دے دروازے دے نائی علی ابن ابی طالب اے چکیاں کھلتا ہے گھر پہ کیا آگریاں نہیں کھلتا بسم اللہ کرا جی میں پڑھ دیا ہے میرے بزرگ دی پورے ملک کی پہچان آئی بابے دا قصیدہ میں اسے انداز جناب نے کوشش کرا سنا مل کے سلوات پڑھو میرے بادشاہ اللہ
جیڑا بندہ قصیدے تے ربط بجاندا ہے اونوں تپتا ہے نا سوکھا
ہے کائنات قربان کرا موت ماتم کر کے بابا جی رو کیا دن جے سوکھا لویا تراوار نو ستارویں قدم تے پتہ لگ گیا بس تو یاد سر تے رکھے سی جتے سید بیٹھو معافی دیا ہے وہ کا دیتا سال منا سرین سننا کوئی ہے جڑا میں غریب دی مدد کو آوے کائنات دے ذرے ذرے تے غریب دا ہوکا گونجے دو جا ہوکا ہے جہاں دیتا سنا زمین کربلا نے کائنات رو زلزل آئے تو یاد سر ترہ کے فرمائے دن حل من زابن یزب ون الحرم رسول اللہ کوئی ہے جڑا میں یہ بھینہ دے بھر کے بچاوے لانت کرو شس بن کہے سن دیتے اے بے حیاء کھپے پاس نہ لاکے نا غریب نوے جی آج نے رسالت دیتا سچی آتی تے دن کے فرمے دن سارے ہی جڑ گئے ہو بسم اللہ کرام دیکھ دیکھوئے کلائے دا خیمہ لگو ہے عباس دی شرم و حیاء دی ملکہ بھائے اینا بے رکیہ خاتون جڑیاں وطن و مدینے جڑیاں کربلا تو شام گئیاں کچھ شام ٹکیاں تے کچھ مدینے بغیر گلا پھرا دی وفا تو کائنات قربان کرا پھرا ہاتھ ملے دا مارا گیا بہن نو پورے عرب جا ہی نہیں ملی سد کے بنیا مدین دیا نو کول بلائے بابا جی اس میں نال ایک تا ایک بہن مدین دیا نو کول بلا کے آدیا میرا پھرا نہیں میرے پھرا دا سردار اوکے غربت دے پیا دیندا ہے میں علما لگی بھینا میں منگنی دعا بارے لہا میں سارے تو پہلے اجڑیاں میں منیا کچھ نہیں میرے پتر مارے گئے میں کچھ نہیں منگیا سردار حسین غربت دے حکے پہ دیندا ہے میرا مالک ہوا نو حکم دے جیڑی گل میں اتھا بہ کے کرا حسین اتھا سنے کیڑے ادب تے حیا دی ذاکری سن دین چونکہ بی بی دی آواز نہیں بڑی دی سردار حسین دا حکم ہے جب تک میرے دم وچ دم میں کوئی مستور بہر نہ آوے بسم اللہ کرا علی دی دھیا دی میں دعا منگنی بارہلا ہوا نو حکم دے میں جڑا ہوکا زہرا دے چن نو دیواں نا زہرا دا چن اوتھا سنے ہوکا میں سنا منے اکھ جانے 72 دی ماتم دار جانے ویکھی مکی ہوئی سین دی صدا کیڈا اوکھا ہوکا دتا اس براؤ دے پاس دے کیا دی ہون دے نہیں ہو کے غربت دے آئے بسم اللہ پیو سغرا دا تھی مل بنے ندی آزر ہری کار حکم جو چن Yeah.
وسیم پاس ملور قاضی وسیم خانے وال عمران قاضی بورے وال جناب